نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ قبلہ شاہ صاحب ایک جملہ کہنا چاہنا کہ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایک قوالاں دا پتر آ گیا۔ سبحان اللہ، میں سارے کو لینی ہے، میں چھڑنا کسی نے بھی نہیں ہے۔ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایک قوالاں دا پتر آ گیا تے بابا جی فرمان لگے بیٹا چلیے نا مدینے، چلیے مدینے، حضور چلیے۔ جو دو مدینے گیا تو مدینے واپس ہو کے آئے نا تے بابا جی فرمان لگے قوالاں دے پترہ میرے بابے دے روزے تے گیا کچھ لے کے آیا، کچھ لے کے آیا۔ عرض کیتی بابا جو دو نا میں تواڈے نانے دے روزے تے ہو کے آیا، مینو وینی مینو با مینو گوٹ پھڑن دا وال آ گیا۔ اس رکشت نال نہیں اچھی بول، بابا جدوں دا میں تواڈے نانے دے روزے تو ہو کے آیا، بابا مینو گوٹ پھڑن دا وال آ گیا، مینو وینی پھڑن دا وال آ گیا۔ بابا جن دی میں با پھڑ لواں او میرے کو چھڑا نہیں سکدا، بابا جن دی میں با پھڑ لواں او میرے کو باں چھڑا نہیں سکدا۔ تے بابا اگو پیسا فرما لگے مریدہ 10 باں پھڑنی ہے یا پھدونی ہے؟ اس طریقے نال نہیں یار، اچھی بول سبحان اللہ۔ مریدہ باں پھڑنی ہے پھدونی ہے؟ تے قوالاں دے پتر دے آنکھ دے اچھوان سنے آگئے۔ عرض کیتی بابا تسی سردار، تسی وڈے لوگ، میں نوکر، میں کمی، بابا میں پھڑ نہیں سکدا، بابا میں پھدونی ہے۔ جو تو اس رکھنا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ قبلہ آگا داد لین دیواری، جو تو اس رکھنا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ نے با قوالاں دے پوتی پھڑی نا تے آپ نے عرض کیتی بابا گھٹ کے پھڑ لے میں چھڑا لینی ہے، بابا میں چھڑا لینی ہے۔ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ نے پھر گھٹ کے پڑھی، اکھاں دے وچوں آنسو آگے قوالاں دے پوتے دے فرما کے اگر علی دا پوتر ہے نا تا قیامت کفے باں چھڑی نا، تا قیامت کفے باں چھڑی نا۔ اچھی بول سبحان اللہ۔ اچھی بولو سبحان اللہ۔ میں خطبہ شروع کرا ایک دو بات سے نا میرے جنہ میں ٹائم ملا میں ان دے اندر اپنی حاضر الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلا آلہ وصحابہ وآہل بیتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن مجید وفرقان حمید مخبرا وآمرا وکاملا وصادقا ونبیا وما ارسلناک الا رحمت للعالمین۔ آمنت باللہ صدق اللہ العظیم اللہ موتی وانا قاسمن۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن مجیدہ وفرقان حمیدہ مخبرا وآمرا وکاملا وصادقا ونبیا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ ڈلی نہیں یار، اچھی بولا الصلاۃ والسلام علیکہ یا
قبلہ شاہ صاحب آج دے دور دے اندر ہے نا اگر ساڑھے دروازے تے فقیر کوئی سائل کوئی منگا نال آ جاوے نا تو انہیں آ کے دروازہ کھڑکامنا ہے اگر تواڈے ایمان یا تواڈا دل اجازت دے تے پھر سبحان اللہ رکھنی نہیں توجہ فرما کے اگر آج دے دور دے اندر ساڑھے دروازے دوتے فقیر منگا نالا سائل آ جاوے نا انہیں آ کے دروازہ کھڑکانا کسے چودری دا کسے وڈیرے دا کسے نمبردار دا کسے سردار دا کسے چودری دا انہیں آ کے دروازہ کھڑکا کے کہنا سردارہ تیری خیر ہوئے تیری اولاد دی خیر ہوئے تیرے کاروبار دی خیر ہوئے تیرا ڈیرہ بسدہ رہے قبلہ شاہ صاحب منگدہ اپنے واسطے پیا دعاواں سردار دے بچے نو دے رہا چاہیدہ تے یہ آئی نا کہ کہندہ سردارہ میری خیر ہوئے میری اولاد دی خیر ہوئے میرے کاروبار دی خیر ہوئے نا انہیں جملے نہیں آکے انہیں کہ سردارہ تیری خیر ہوئے تیرے کاروبار دی خیر ہوئے تیرا کاروبار وسدہ رہے انہوں پتہ ہے اگر میں سردار دے بچے نو دعاواں دے سا سردار خوش ہو کے منو کوئی نہ کوئی چیز عطا کر سی اللہ کہہ رہا قرآن دے اندر آئی مان ڈالو اگر میری بارگاہ دی اچھ منگنا چاہتے ہو میرے محمد دی ذات پہ درود پڑھو اللہ کہہ رہا ہے فرمایا کہ ایمان ڈالو اگر میری بارگاہ دی اچھ منگنا چاہتے ہو اللہ موتی وانا قاسم فرمایا کہ خزانے تے میرے نے مگر انہوں تقسیم کرنے والا میرا محمد ہے خزانے میرے نے مگر انہوں تقسیم کرنے والا میرا محمد ہے پھر دل گواہی دیندہ تے پھر پڑھنا ایک بار آجے بھی نہیں تو آڑے تے میرے نبی کریم علیہ السلام جا رہے ہیں نال حضرت علی بھی جا رہے ہیں حضرت علی بھی جا رہے ہیں تے جدو حضرت علی جا رہے ہیں تے اسے تکنا درود و سلام دی آواز آنی شروع ہو گئی درود و سلام دی آواز شروع ہو گئی تے حضرت علی ہاتھ جوڑ کے عرض کی آقا پہاڑی علاقہ اپا دون نہیں جا رہے ہیں سونے بندہ کوئی نظر نہیں آ رہا درود کی آواز آ رہی ہے نبیان دا سلطان مسکرا لگا فرمایا کہ علی جی آقا فرمایا کہ کڑے سامنے پہاڑی نظر آ رہی آقا آ رہی ہے فرمایا کہ اس پہاڑی دوتے کڑا چھوٹے رنگ دا پتھر آقا آ رہا فرمایا کہ وہ پتھر تیرے محمد دی ذات درود پڑھ دا ہے تیرے آقا دی ذات درود پڑھ دا ہے اگر پتھر درود پڑھ دا پیاتے آسی تے پھر بھی انسان آئے نا اللہ نے ایمنی قرآن دندے ساڑھے قسمہ چوک چوک کے بیان کیتا پھر پڑھا صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین نا دن نا مہینے تے نا سال تے مکنے نا دن نا مہینے تے نا سال تے مکنے نا دن نا مہینے تے نا سال تے مکنے ایام نگر حشنو تیرے لال تے مکنے ایام نگر حشنو تیرے لال تے مکنے نا دن نا مہینے تے کانڈ کرنا تو پنجانو مک پھیرے نبارات شاہ صاحب کانڈ کرنا تو پنجانو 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 پنجانا پنجانو کنڈ کرنا تو پنجانا مکھ پھر نچارا تو
جنت تے جہنم دے ہو گل آل تے مکنے جنت تے جہنم دے گل آل تے مکنے قیام نگر حشرنا تیرے لال تے مکنے نا دن نا مہینے تے اور عزیزان گرامی آخری کال ایک ہی حدیث مبارکہ پڑھ کے بس میری حاضر تمام توڑا تے میرا نبی کریم علیہ السلام رحمت بان کے آیا یہاں ایمان اچھی بولو سبحان اللہ توڑا تے میرے نبی کریم علیہ السلام اس سے تکنا سفر دندے جا رہے ہیں موجزات مصطفیٰ کتاب دا نا ہے صفحہ نمبر 107 فرمایا کہ توڑے تے میرے نبی کریم علیہ السلام اپنے صحابہ دنال جا رہے ہیں قبلہ شاہ صاحب سبحان اللہ سبحان اللہ راستے دندے جا رہے ہیں اللہ ایک عربی آیا عرض کیتے مسلمانہ دے نبی اگر کڑا درخت ہے نا یہ چال کے توڑی بارگاہ دے چاہ کے گواہی دے دے تسی کون میں توڑے تے ایمان لے کے آ جا ساں سبحان اللہ توجہ ہے نا جیڑا خوش ہو کے بیٹھا چاہ کے بولو سبحان اللہ آج میرے استاد محترم حضرت علامہ مولانا قاری بشیر صاحب بیٹھے نے میں تو تانوں سیدھا پدرا کردا پیا استاد جی میں نے سیدھا پدرا کردا پیا آو عزیزان گرامی جدوں تواڈے تے میرے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر آیا واہ واہ توڑے تے میرے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر آیا آکے عرض کیتی سونیا اگر او درخت توڑی بارگاہ دی وچ آکے گواہی دے دے تسی کون میں توڑے تے ایمان لے کے آ جاواں کہ میں توڑے تے ایمان لے کے آ جاواں گا توڑے تے میرے نبی کریم علیہ السلام نے اس طریقے نال انگل دا اشارہ کیتا جن دیا قسمہ میرا رب چکدا ہے جن دیا قسمہ میرا رب چکدا ہے فرمایا کہ جدوں درخت نو اشارہ کیتا تے نبیان دے سلطان دی بارگاہ دے اندر درخت آیا تے نالے نا میرا ایمان تے میرا وجد پتہ کی آندا او کی آندا او کہندا وے کہ الصلاۃ والسلام علیکہ یا شہید یا رسول اللہ اور ایک کتاب دندے اللہ دی قسم لفظ لکھن کتاب دندے جڑا میں تن پڑھ کے سنا رہا صاحب فرمایا کیوں کیڑا درخت آئی نا توڑے تے میرے نبی دی بارگاہ دندے را کے درود و سلام پڑھے لاکے درخت نو پتہ ہی کوئی عام نہیں ہے اے اللہ دا نبی ہے جدو اس یہودی نے نبیان دے سلطان دا اے موجزہ ویکھیا عرض کی آقا اگر اجازت دے وقت میں تانوں سجدہ نہ کرا سجدہ نہ کرا آو عزیزان گرامی جدو توڑے تے میرے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی سونیا اگر میں نے اجازت دے وہ آتے میں تانوں سجدہ نہ کرا توڑے تے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا نا اگر اللہ سجدے دا حکم دیندہ عورت اپنے خامد نو کر دی عورت اپنے خامد نو کر دی پھر عرض کیتے سونیا اگر میں اجازت دے میں تو میں توڑے ہاتھ نہ چوم لاواں سونیا سانو یہ صحابہ عقیدہ دے کے گانے ساجی صحابہ عقیدہ دے کے گانے ہاتھ بھی چمنا جائز ہیں تو پیر بھی چمنا جائز ہیں